اللہ دی قسم اس سینے دے اندر نہ حسد نہ بغض نہ کینہ اس سینے دے اندر پیار نظر آئے گا تے امت دا پیار نظر آئے گا اس سینے دے اندر نظر آئے گا تے امت دا پیار نظر آئے گا تے میں کی کران دل دے خطوں مجبوراں اوے صاف بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ صاف بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ داڑی دے نال سجیا داڑی دے نال سجیا چہرہ حضور دا داڑی دے نال سجیا چہرہ حضور دا سونیاں نالوں سونا مکھڑا حضور دا اللہ بھی کھا دے سب نو مدینہ حضور دا اللہ بھی کھا دے سب نو اور بڑا بڑا جملہ پڑھ لگا محبت نال سماعت کرے آج لٹیاں نہ پایا کر نہ جشن منایا کر لٹیاں نہ پایا کر نہ جشن منایا کر ویرا اپنایا کر طریقہ حضور دا ویرا اپنایا کر طریقہ حضور دا سونیاں نالوں سوہنا چہرہ حضور نبی پاک دے سینے دندر بغض تے ہون کوئی بندہ ایسا لب کے وکھاؤ جدہ دل بغض تو پاک ہوئے ایک کہنا میں وابیاں ایک کہنا میں بریلویاں دوسرا کہنا میں دیوبندیاں تیسرا کہنا میں شیعہ تے سارے دل کوڑ نال حسد نال بغض نال پرے نظر آندے اس قدر حسد ہے کسی مولوی نال ساڈا اختلاف ہو جائے نا تے اسی او دے پیچھے نماز پڑھ دے حالاں او دے اندر شرعی عذر کوئی نہیں ہوندا بس اختلاف ہون دی دیر ہے پھر اس مولوی نال سلام بھی لیندے ہیں شکے بعد دے بارے دل وچ بغض آ گیا تے کنڈ کر کے پھر دے پراواں دے بارے بغض آ گیا چھڈی پھر دے بہن دے بارے بغض آ گیا چھڈی پھر دے چاچے دے پتراں نال اس واسطے لڑے کہ انہوں سرکاری نوکری لب گئی ہیں وہ نوکری انہوں لبی ہے تینوں کیڑی بیماری پہ گئی حسد بغض کینہ چاچے دے پتراں نال کیوں لڑدا پے کہندا جی یہ پیسے کما رہے ہیں پتہ نہیں کتھوں آ رہے ہیں وہ پیسے انہاں کھڑا رہے ہیں تینوں کی پریشانی ہے یہ سارا کچھ کس وجہ تو رہے ہیں اندر دے بغض دی وجہ کر اندر دے اللہ ساڑھے دل بھی صاف کر دے اللہ ساڑھے دل بھی پاک کر دے اے مسلمانوں اسی جس نبی دا امام معصوم دا کلمہ پڑھے اس نبی دا دل بھی معصوم سی اس نبی دا دل بھی معصوم سی اللہ اکبر اللہ تو یاد رکھے آجے اگر دل وچ بغض دے پھر نمازاں کم نہیں جے آنیاں پھر حجہ کم نہیں آنیاں اور بابا جی نے بڑی سونی گل کی دیئے حج بھی کیتی جاندے ہو لو بھی پیتی جاندے ہو کھا کھا مال یتیمان دا پاج پاج بسیتی جاندے ہو دل دے پھٹ تے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو میں نو دسو کچھ بابا جی کی کیتی جاندے ہو اب میں دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان محبوب عوام ترجمان کتاب و سنت حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب یہ پہلی دفعہ اس کانفرنس میں خطاب کر رہے ہیں جماعت کی طرف سے انتظامیہ کی طرف سے ہم ویلکم کرتے ہیں اور قاری صاحب یہ بات میں آپ کی نظر کرنا چاہتا ہوں سنا ہے یہ بات کریں تو پھول جھڑتے ہیں سنا ہے یہ بات کریں تو پھول جھڑتے ہیں چلو یہ بات ہے تو بات سن کر دیکھتے ہیں الحمدللہ الحمدللہ رب العالمین
والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن جیا بھی کوئی نہیں ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں تے جس دل وچ لگن آل محمد دی اس لگن جیا بھی کوئی نہیں او جویں حسین جیا نہیں دنیا وچ ایویں حسن جیا بھی کوئی نہیں
مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اس مقام تے اس عظیم عنوان تے سیرت امام معصوم صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر مل بیٹھن دا موقع عطا فرمایا۔ اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ میں دعا گو ہاں جن احباب نے اج دے اس خوبصورت پروگرام دا اہتمام کیتا، اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل تساں احباب نے قرآن پاک دی تلاوت سماعت فرمائی اور خطیب اسلام مبلغ اسلام قائد پنجاب حضرت مولانا صاحبزادہ شیخین توحیدی صاحب جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس صوبہ پنجاب تساں احباب دے سامنے بڑے مختصر جے وقت دے اندر بڑا جاندار شاندار خطاب فرما چکے۔ اللہ رب العالمین انہاں دے علم و عمل عمر زندگی جوانی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ اسٹیج تے جتنے بھی ساڈے معزز علماء کرام احباب تشریف فرما نے اللہ سب تے اپنیاں خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ ساڈی خوش نصیبی اور سعادت ہے کہ اللہ رب العالمین نے سانو امام معصوم دا امتی بنائے صلی اللہ علیہ وسلم۔ اچھا میں بڑا حیران ہونا، اسی روزانہ جلسے سننے ہاں کرنے بھی ہاں، لیکن بڑے افسوس دی بات ہے جدو نبی پاک دا نام آندا ہے سانو کہنا پیندا ہے کہ درود پاک پڑھو۔ کیا ساڈا پیار ساڈا ایمان اس قابل بھی نہیں ہویا کہ اسی نبی پاک دا نام سنیے تے آپے درود پاک پڑھیے؟ سانو سوچنا چاہیے نبی پاک دا نام سن کے کی کرنا چاہیے، کی پڑھنا چاہیے؟ پڑھو ہاں کی پڑھنا چاہیے؟ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درود پاک تسی پڑھنا ہے، تواڈے درود پاک پڑھن دا حافظ جوید صاحب نو کوئی فائدہ نہیں ہونا، مولانا شیخین صاحب نو کوئی فائدہ نہیں ہونا، مینوں کوئی فائدہ نہیں ہونا، تانوں آپ نو فائدہ ہونا ہے۔ ایک واری درود پاک پڑھو گے اللہ 10 رحمتاں دا نزول کرے گا، ایک واری درود پاک پڑھو گے اللہ 10 گناہ معاف کرے گا، اور ایک واری درود پاک پڑھو گے اللہ جنت دے اندر 10 گریڈ ودا دے گا۔ ساڈا ایک گریڈ وج جانا سی 17ویں تو 16ویں 17ویں تو 18ویں تے گریڈ تے ہو جائیے تے اسی پوری برادری نو سد کے دعوت کرنے ہیں، یار میرا ایک گریڈ ود گیا تے صدقے جاواں جڑا نبی پاک تے درود پاک پڑھدا ہے او دے جنت وچ 10 گریڈ ود جاندے۔ کی خیال ہے؟ درود پاک پڑھنا چاہیے۔ ایک اور بھی گل سنو، نبی پاک نے فرمایا جڑا بندہ میرا نام سن کے درود پاک پڑھنا بھول گیا اور جنت دا رستہ بھول گیا۔ نبی پاک دا نام سن کے محبت نال درود پاک پڑھیا کرو۔ اللہ تعالی نے سانو جڑا رسول تے راہبر عطا کیتا ہے انہوں امام معصوم کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم، اور محبوب علیہ السلام دی ہستی ایڈی اعلیٰ ہستی ہے کہ امام معصوم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال دنیا کائنات دی ہر چیز محبت کر دی۔ اللہ رب العالمین بھی اپنے نبی پاک نال پیار کر دیں، اللہ دے فرشتے بھی نبی پاک نال پیار کر دیں، سارے مومن نبی پاک نال پیار کر دیں، حتیٰ کہ انسان نبی پاک نال پیار کر دیں، حیوان نبی پاک نال پیار کر دیں، میرے پیغمبر علیہ السلام دے نال محبت پرندے کر دینے درندے کر دینے۔ اللہ دی قسمیں نبی پاک دے نال پتھراں محبتاں کیتیاں نے، میرے محبوب نال سکیاں لکڑاں محبتاں کیتیاں نے صلی اللہ علیہ وسلم۔ آئیے اس عظیم ہستی دے وجود پاک دا تواڈے سامنے تذکرہ کرنا ہے۔ میں آج دے اس پروگرام دے اندر آج دی نشست دے اندر میرے پیغمبر دا وجود کڈا سونا سی، نبی پاک دا وجود کڈا با برکت سی، میرے نبی دا وجود کتنا معطر سی۔ ایک چھوٹی جی قرآن پاک دی آیت پڑھ کے میں اپنی بات دا آغاز کرنا۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں اے مکے والیاں کولے توحید و سنت دی قرآن و سنت دی دعوت لے کے پہنچے نا تے اے کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم اگر واقعی جیڑا تیرے تو اتردا قرآن و حق نا تے پھر اسی اللہ نو کہنے فام تیرا علینا حجارتم من السماء اویتنا عذاب علیم، یا تے اللہ ساڑھے تے آسمانہ تو پتھر برسا دے وے تے یا سانو کو دردناک عذاب دے دے۔ آسمانہ تو اللہ تعالیٰ نے اعلان فرمایا، آپ دے وجود دی گل کر لگا، اللہ فرماندے نے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ سنیو ایک کسی اور غلط فہمی دی اندر نے میں رب دا اعلان ہے جنی دیر تک تسی انہاں دے اندر موجود ہو اسی انہاں نو عذاب دینا، کیونکہ میرے پیغمبر دا وجود انہاں دے اندر موجود سی، ایڈا باب برکت وجود ہے نبی پاک دا۔ ذرا محبت پیار نال اللہ دا قرآن سننا، حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ذرا محبت نال کہو سبحان اللہ۔ جلسہ شروع ہوندا پیا تے ماشاءاللہ تسی بول دے نہیں، ہلے تک دے 9:30 بھی نہیں ہوئے تے تواڈے 12 بج گئے ہیں۔ محبت نال کہو سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ، ایک باری سستی لا کے دوویں ہاتھ چوک کے سینے دا زور لا کے کہو سبحان اللہ۔ این جی بولنا جی انشاءاللہ۔ ہلے تک میرے بعد بڑے جاندار شاندار خطاب ہونے نے۔ خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا عبدالوحید فاروقی صاحب حافظہ اللہ تعالی اور خطیب پاکستان مولانا منظر اقبال فاروقی صاحب حافظہ اللہ اور مناظر اسلام حضرت علامہ حافظ عبدالباسط شیخ پوری صاحب انہاں دے خطاب ہونے نے۔ جاگ جو میں انشاءاللہ محبت دیاں چند گلاں تواڈے نال کر کے اجازت چاہواں گا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا ہے نبی جی اساں تانوں شاگرد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، داعی اللہ بنایا۔ ایک نبی پاک دی صفت تے کئی گھنٹے بعد ہو سکدے، لیکن میں اج دی نشست دے اندر آپ دے وجود پاک دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ فرماندے نے وَسِرَاجًا مُنِیرًا، فرمایا سنیو اساں تانوں چمکدا ہویا سورج بنایا۔ میرے پیغمبر صلاۃ و سلام دے سر تے والاں تو لے کے پیر تے ناخنا تک آپ دا وجود مبارک بھی ہے، میرے نبی دا وجود معطر بھی ہے۔ اللہ دی قسمیں نبی پاک دے انگ انگ دے اندروں خوشبو آندیاں نے، میرے پیغمبر دا جسم انگ انگ مبارک میرے پیغمبر دا۔ اللہ غور کرنا، آئیے نبی پاک دی پیشانی مبارک تو گال شروع کریے۔ ایڈی سونی پیشانی میرے پیغمبر دی، اللہ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها میرے پیغمبر صلاۃ و سلام کے 17 یا 18 مہینے ہو گئے نبی پاک نو مکیوں مدینے آیا۔ آپ بیت المقدس وال منہ کر کے نماز پڑھ دینے، لیکن میرے پیغمبر دا دل کر دے اللہ ساڈا قبلہ بیت اللہ بنا دے، اسی بیت اللہ وال منہ کر کے نماز پڑھیے۔ میرے پیغمبر دل دے اندر سوچ دینے تے بار بار آسمانہ والا اپنے رخ انور نو اٹھان دینے۔ میرے پیغمبر زبان وچوں گل
گل کوئی نہیں کر دے بس دل دیاں خواہشاں نے کہ اللہ ساڈا قبلہ بیت المقدس تے بجائے بیت اللہ بنا دے اللہ تعالیٰ نو میرے پیغمبر دا بار بار آسمانہ وال ویکھنا پیشانی تے بال پانا بار بار آسمانہ وال اپنی پیشانی تے چہرہ اٹھانا ایڈا پیارا لگیا ہے اللہ فرماندے نے سونیو اساں تواڈے چہرے نو ویندے پیساں تواڈا دل کردا ہے جدھر نو دل کردا ہے منہ کر کے نماز پڑھ لو اسی اونوں ہی تواڈا قبلہ بنا دینے ہاں میرے پیغمبر صلوات و سلام نو اللہ تعالی نے دس دیتا سونیو اسی تواڈا بیت اللہ قبلہ بنا دیتا ہے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر دی پشانی ہے جڑی رب نو بھی پیاری لگی تے نبی پاک دے صحابہ نو بھی پیاری لگی رب نو پیاری لگی اللہ نے قبلہ تبدیل کر دیتا میرے پیغمبر صلوات و سلام دے انصار صحابہ عصر دی نماز پڑھ دے پہنے تے ایک صحابی نے نبی پاک دے پیچھے نماز پڑھیے آپ نے نماز بیت اللہ والمو کر کے پڑھائیے تے جڑے انصار صحابہ درہ فاصلے تے انہاں نو پتہ نہیں چلیا کہ قبلہ تبدیل ہو گئے اے بیت المقدس والی منہ کر کے نماز پڑھ دے پہنے اے میرے پیغمبر دا صحابی انہاں دے قریب تو گزرے آؤ تے آواز لگا کر کے کہندا نبی دے یارو میں نبی پاک نو ویکھ کے آیا نبی پاک دے بیت اللہ والمو کر کے نماز پڑھ دے پہنے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے صحابہ رکوع دی حالت دے اندر سن انہاں رکوع تو اٹھنا وی نہیں گوارا کیتا بلکہ رکوع دی حالت دے اندر ہی اپنا قبلہ بیت اللہ بنا لے آئے اپنا چہرہ بیت اللہ وال کر رہے ہیں اپنا رخ بیت اللہ وال کر رہے ہیں کیوں کا دے واسطے میرے پیغمبر دی پسند نبی پاک دے صحابہ دی پسند میرے پیغمبر دی پسند اللہ دی پسند اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا اگر تسی چاندے ہو نا کائنات دا رب تواڈے نال پیار کرے پھر میرے پیغمبر دی پیروی کرنی پڑی ہے ہن ایک مسئلہ سمجھان لگا جے سمے دندرا دے ہن اسی اپنا منہ قبلے وال کرنے ہاں نماز پڑھنے ہاں تے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھنے ہاں وابیاں دیاں مسجداں دا منہ کدھر بیت اللہ وال دیوبندیاں دی مسجد دا منہ بریلویاں دی ہے بیت اللہ وال اے اسی کیوں اپنا قبلہ بیت اللہ بنائے کیونکہ میرے پیغمبر دی خواہش ہی اللہ نے قرآن پاک نادل کیتا تے صحابہ نے عمل کر کے وکھایا ہن نبی پاک دی پسند دا اسی خیال رکھیا کہ جڑا قبلہ ساڈے نبی دا اوہ قبلہ وابیاں دا قبلہ وی دیوبندیاں دا قبلہ وی بریلویاں دا قبلہ وی میں گل تھوڑی اگے وداواں شیعہ دا قبلہ وی بیت اللہ صدقے جاواں اچھا نبی پاک دی محبت دے اندر اسی اپنا قبلہ تے بیت اللہ بنا لیا تے میرے پیغمبر نے ساری زندگی رب تو علاوہ اور کسی نو سجدہ کیتا بولو نبی پاک نے ساری زندگی رب تو علاوہ اور کسی نو سجدہ کیتا تے نبی پاک دی اس ادا دا کیوں نہیں خیال رکھیا جاندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیشانی دی قدر کیوں نہیں کیتی صحابہ نے تے میرے پیغمبر دی اس پاک پیشانی آپ دے وجود پاک دا قدر کیتا احترام کیتا عزت کیتی تے اج مسلمان رب دا در چھڑ کے کدی ٹالی دے تھلے متھا ٹیک دا پہ کدی بیری دے تھلے متھا ٹیک دا پہ کدی جناب کسے قبر تے کدی کسے شجر دے تھلے کدی کسے پتھر نو اللہ اکبر اللہ میرے پیغمبر دی پیشانی نے دسیے اے پیشانی چکنی ہے تے صرف کدے اگے چکنی ہے اللہ دے اگے چکنی ہے میرے پیغمبر نے دسیے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے کیونکہ حاجت روا خدائے مشکل کشا خدائے ساڑھ دگ دنیا ساری مسجود ایک الہی عابد گ دنیا ساری معبود ایک خدائے اے منگتے فقیر سارے منگتے
فقیر سارے منگتے فقیر سارے کلا او بادشاہ سجدہ غرام لوگو بن رب دے ما سوائے اور نحن اقرب الیہ من قبل الورید حالے وی لب دا سیڑی بندہ کنا عجیب بھلا دس کھا رب دے باجوں کیڑا تیرے قریب اوے ریتاں تے ٹر دی کیڑی ریتاں تے ٹر دی کیڑی آوازاں او سن رہا ہے حاجت روا خدائے مشکل کشا خدائے صدقے جاواں نبی پاک نے صلاۃ و سلام دی پیشانی ایڈی سونی جدے نال رب پیار کردا ہے جدی برکت دی وجہ کر کے اللہ تعالی نے ساڈا قبلہ بیت اللہ بنا دیتا آئیے پیشانی تو تھوڑا نیچے آ جائیے نبی پاک نے صلاۃ و سلام دی اکھاں اللہ اکبر اللہ ایڈیاں سونی اکھاں میرے پیغمبر دیاں اللہ فرماندے نے ما زاغ البصر وما طغى میرے پیغمبر دیاں اکھاں ایڈیاں سونیاں اللہ فرماندے نے انہاں نہ غلط ویکھیے نہ غلط تکیائے اللہ اکبر اللہ نبی پاک دیاں اکھاں نے کدی غلط ویکھیا کدی غلط تکیا نہیں تکیا بلکہ صحیح مسلم دی روایت ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی پاک دندر اتنا غیا پایا جاندہ سی اتنا تے عرب دی کواری لڑکی دندر بھی غیا نہیں سی پایا جاندہ جنہیں میرے پیغمبر غیا دار سن امتیا تو کلمہ اس نبی دا پڑے جڑا عرب دی کواری لڑکی نالوں بھی زیادہ غیا دار سی اڈ تو اس نبی دا امتیوں کے تیری آنکھاں ساری ساری رات فلماں ویندیاں رہ جاندیاں نے تیری آنکھاں ساری ساری رات ڈرامے ویندیاں رہ جاندیاں نے تیری آنکھاں ساری ساری رات مجرے ویندیاں رہ اے بغابی دا بیٹا تے ٹک ٹوک تے کنجری دا مجرا ویکھن دا شوق رکھ دے اے اکلے گدید دا بیٹا ایڈی ساری ساری رات بے گیائی تے گزر جاندی ہے حالا میرے پیغمبر نے تے اپنی امت نو پیغام دیتا ہے فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم فرمایا سونیوں کہہ دیجئے مومناں نو کہہ دیجئے جدوں غیر محرم عورتاں سامنے آ جان تے نظراں نیویاں کر لینیاں نے نظراں جھکا لینیاں نے کلا مرداں نو نہیں اللہ نے حکم دیتا بلکہ عورتاں واسطے اعلان کیتا فرمایا قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن عورتاں نوں وی چاہیے غیر محرم سامنے آ جائے تے اپنی نظراں نیویاں کر لینیاں نے ادھر میرا تیرا دین نظراں جھکان دا حکم دیندا پے میرا تیرا قرآن نظراں جھکان تے نیویاں رکھن دا حکم دیندا پیا ہے اج مسلمان دا بیٹا ہے بے حیائی دیاں ویڈیو بنا کے ٹک ٹاک دی نظر کردہ پہ آئے فیس بک تے یوٹیوب دی نظر کردہ پہ غصہ نہ کرے آجے حالات اس قدر گندے ہو چکے نے جناب مسلمان دے بیٹے دا ٹک ٹاک چینل چل گیا ہے یہ کدی اپنی بیگن لے آ کے لوگاں دے سامنے پیش کر دیں دے کدی اپنی بیٹی لے آ کے لوگاں دے سامنے پیش کر دیں دے کدی اپنی ماں لے آ کے لوگاں دے سامنے پیش کر دیں دے کدی اپنی بیوی لے آ کے لوگاں دے سامنے پیش کر دیں اپنیاں عورتاں اپنے گھر دیاں خواتین دی ویڈیو بنا کے ٹک ٹاک تے وائرل ہوندا پے کدے واسطے میری ویڈیو فیس بک تے جائے گی ٹک ٹاک تے جائے گی یوٹیوب تے جائے گی ویوز ملن گے تے ڈالر ملن گے اوے ایسے ڈالراں تے لعنت جڑیاں بہناں نو وکھا کے کمائے جان ایسے ڈالر تے لعنت جڑیاں بیٹیاں نو وکھا کے کمائے جان ایسے ڈالر تے لعنت جڑیاں بیویاں نو دکھا کے کمائے جان میرے پیغمبر تے ایڈے خیادار سن نبی پاک نے دسیے اگر تواڈی ایک واری نظر اٹھ جاندی ہے اچانک کسے غیر محرم نو ویکھ لیندے نے تے نظراں دوبارہ نیویاں کر لینیاں نے دوجی نظر بھی غیر محرم ول نہیں ویکھنا دوسری نظر بھی غیر محرم ول نہیں تکنا نبی پاک دی اکھاں غیا والیاں امتی آج جدوں نبی غیا والا ہے پھر تم ہی غیا والا بن جاؤ جویں میرے پیغمبر دی اکھاں معصوم
نے آپ دی ذات بھی معصوم ہے تے نبی پاک دی اکھاں بھی معصوم نے اللہ اکبر اللہ ان اکھاں تو ذرا نیچے آ جائیں تے گھونٹ تے زبان آ جاندی ہے تے میرے پیغمبر دی زبان کڈی سونی ہے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے پیغمبر دی زبان ایڈی سونی ہے ایڈی پیاری زبان ہے میرے پیغمبر دی اللہ دی قسم اس زبان نے کدی اپنی مرضی نل نہیں بولیا اے زبان بول دیئے تے اللہ دی وحی نل بول دیئے اے زبان حرکت کر دیئے تے اللہ دی وحی نل حرکت کر دیئے تے میں نے نبی پاک نے السلام دے صحابی قدر تے انس دی گل یاد آئی ایڈی سونی زبان ہے نبی پاک دی اے مسلمانوں اگر نبی پاک نل پیار کر دیو امام معصوم نل پیار کر دیو تے اپنی زبانہ چنگیاں کر لو اپنے نبی دی زبان وال ویکھو حضرت انس فرماندے نے میں 10 سال نبی پاک دی خدمت کیتی ہے فرماندے نے اللہ دی قسمیں 10 سالاں دے اندر نبی پاک نے کدی اپنی زبان نال مینوں جھڑکیا بھی نہیں 10 سالاں دے اندر نبی پاک نے اپنے غلام نو اپنی زبان نال جھڑکیا بھی ہائے ایڈی سونی زبان دنیا وچ کتے لب دی اے تے حضرت انس نے 10 سالاں دی گل کیتی ہے میں تانوں 40 سالاں دی گل سناواں رحمت کائنات نے السلام نے جدوں نبوت دا اعلان کیتا نا آپ فرماندے نے مکے والیو میں تواڈے اندر 40 سال گزارے نے کنے سال او بولو کنے سال 40 سال گزارے نے میرے بارے دسو نا بولو نا میرے بارے کی کہنا چاہندے جے تے مکے والے نبی پاک دی 40 سالہ زندگی دے بارے کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی جدوں بھی تینوں ویکھیے سچ بول دیاں ویکھے آئے اللہ اکبر اللہ ہر کائنات دے لوگوں حضرت انس بیان کر دینے میں اللہ دی قسم نبی پاک دی زبان وچوں کدی گالی نہیں سنی فرماندے نے میں نبی پاک دی زبان وچوں کدی فحش بات نہیں سنی میرے پیغمبر السلام نے سوات فرمایا من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت نبی پاک فرماندے نے جڑا بندہ اللہ تے یوم آخرت تے یقین رکھ دے انہوں چاہیے بولنا ہوئے تے چنگا بولیا کرے بولنا ہوئے تے خیر والا بولیا کرے اگر چنگا نہیں بول سکدا تے چپ رہیا کرے میرے پیغمبر نے کلی اپنی گواہی نہیں دیتی اپنی امت دیاں تربیتاں بھی کیتیاں نے اللہ اکبر اللہ میں صدقے جاواں یہ میرے پیغمبر دی زبان ہے جس زبان وچوں اللہ دی قسمیں جدوں بھی نکلے محبت دے جملے نکلے نے جدوں بھی نکلے نے پیار دے جملے نکلے نے یاد جنا مکے والیاں دی داستان قدر تے توحیدی صاحب بیان کر رہے سن میرے پیغمبر نو اللہ تعالی نے فتح مکہ عطا کیتا آپ فرماتے نے مکے والیوں میرے تو کی امید رکھ دے ہو تے کہندے نے محمد تو آپ بھی کریم ہے تیرا باپ بھی کریم ہے صلی اللہ علیہ وسلم اے او کوئی مکے والے نے جڑے میرے پیغمبر نو طرح طرح دے ناماں نال پکاریا کر دے سن لیکن اج میرے پیغمبر دی زبان بولی ہے آپ فرماتے نے لا تسریبا علیکم الیوم و مکے والے ہو جاؤ آج میں تنوں سارے انو معاف کر چھڑے کسے کو بدلہ نہیں لوانگے یہ میرے پیغمبر دی زبان صدقے جاما رحمت کائنات دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ بیان کر دینے ادھر میں کھیا جے جویں میرے پیغمبر دی ذات معصوم ہے میرے پیغمبر دی بات بھی معصوم ہے ادھر میں کھیا توجہ میرے رکھنا نبی پاک نے السلام دی جویں ذات معصوم ہے نبی پاک دی بات بھی بولو
نبی پاک نے جڑی تبلیغ کی تھی میرے پیغمبر دی تبلیغ بھی معصوم ہے یعنی غلطی تو پاک نبی پاک دی تبلیغ حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کر دینے میں آپ دیاں حدیثاں لکھیا کردا میں آپ دیاں حدیثاں تحریر کریا کردا کہ نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی کہندے نے میرے پیغمبر نے الصلوۃ والسلام دے صحابہ کہن لگے عبداللہ تو نبی پاک دی یار گل ہی لکھ لینے آپ کدی خوشی دے اندر ہوندے نے تے کدی غم دے اندر ہوندے نے ہر حدیث ہی لکھ لینے جو نبی پاک بول دے نے حضرت عبداللہ بن عمر نے میرے پیغمبر دیاں حدیثاں لکھنیاں بند کر دیتیاں کچھ دنوں بعد نبی پاک نو پتہ چلیا آپ نے حضرت عبداللہ نو بلایا آپ فرماتے نے عبداللہ تو میریاں حدیثاں کیوں نہیں لکھدا سونیو اس واسطے نہیں لکھدا مینوں مہاجر صحابہ نے روکیا ہے میرے پیغمبر فرماتے نے عبداللہ اکتب یا عبداللہ والذی نفسی بیدہ ما یخرج منہ الا میرے پیغمبر علیہ السلام فرماتے نے عبداللہ لکھ میری زبان وچوں جو نکلدا ہے لکھ مینوں قسم ہے اس رب دی میری زبان وچوں جدوں نکلدا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے جدوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان وچوں نکلدا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے او جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا ایک غرفی بھی کدی ایک غرفی بھی کولوں نہیں سی کدی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا صدقے جاواں رحمت کائنات الصلوۃ والسلام دے رخساراں دی گل کریے آپ دے رخ انور دی گل کریے آپ دے چہرے دی گل کریے میں قربان جاواں اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے میرے پیغمبر دے چہرے نو چمکدا ہویا سورج آکھیا ہے کیویں چمکدا ہویا نبی پاک دا چہرہ آپ دی پیشانی دی تھوڑی جی میں تانوں گل سنا چکیا آپ دی اکھاں دی تھوڑی جی گل سنا چکیا آپ دے ہونٹاں تے زبان دی گل سنا چکیا آپ دے رخساراں دی چمک دی گل سناواں حضرت طارق بن عبداللہ المحاربی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ساڈا علاقہ رب دے دا جنوبی رب دے دا ساڈے لوگ چلدے انج مدینہ پاک دے قریب آ کے اسی ڈیرے لگا لینے اس دوران نبی پاک نے اے سفید رنگ دے کپڑے پہنے ہوئے نے چل دے ساڑے کوڑ آئے نا آپ فرماندے نے قافلے والیوں کتھوں آئے دے کہندے نے اسی رب دے علاقے وچوں آئے ہاں میرے پیغمبر فرماندے نے کس گھر نہ لائے ہو کہندے نے اسی تجارت دی گھر نہ لائے ہاں آپ فرماندے نے کی ویچنا چاہندے ہو کہندے نے اسی اونٹ ویچنا چاہنے ہاں میرے پیغمبر نو ایک سرخ رنگ دا اونٹ پسند آ گیا اللہ اکبر سودا طے ہو گیا کھجوراں دے بدلے نبی پاک نے اونٹ خرید لیا ہے آپ نے دی رسی پکڑی ہے آپ فرماندے نے میں تواڈے اونٹ دی قیمت تواڈے تک پہنچا دینا میرے پیغمبر اونٹ لے کر کے مدینے چلے گئے نے تے اے جناب قافلے والے آپ دے اخلاق تے حسن دے اندر ایڈے مگن ہوئے نے نبی پاک دا پتہ پوچھنا بھی بھول گئے نے میرے پیغمبر دا نام پوچھنا بھی بھول گئے نے آپ دی شخصیت تو ایڈے متاثر ہوئے نے جو میں اسی بازار چلے جائیے نا جو کہنے یار فلان چیز سانو پسندی بڑی آئی ہے سانو سارا کچھ بھول گیا ہے انہاں نبی پاک نو ویکھیا تے ایڈا قیمتی اونٹ دے دیتا آپ دا نام پتہ بھی پوچھیا تے سرخ اونٹ پتہ عرب دے اندر کڈا مہنگا سی اس دور دے اندر انج سمجھ لو جویں اس دور دے اندر V8 ہے اس دور دی V8 سی اونٹ سرخ اونٹ عرب لوگاں نو سرخ اونٹ بڑا پسند سی یہ ہن آپس دے اندر گلاں کر لگ گئے کہن لگے بغیر پتہ پوچھے نام پوچھے اونٹ دے دیتا ہے لگدا ہے ہن سانو ساڈا اونٹ بھی نہیں لبنا تے اونٹ دی قیمت بھی نہیں لبنی
ਜੇ ਪਾਕਿਸਤਾਨ ਹੁੰਦਾ ਤੇ ਵਾਕਿਆ ਨਹੀਂ ਸੀ ਲੱਭਣੀ ਸੀ, लेकिन वो मेरे पैगंबर दी जात सी, वो मेरे महबूब दी हस्ती सी। अल्लाह ओ इमाम मासूम सन सल्लल्लाहु अलैहि वसल्लम, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी हजरत तारिक बिन अब्दुल्ला फरमांदे ने, इन्हां काफले वाले आपस दे अंदर गल्लां करनियां शुरू कर दित्तियां। लगदा गुण ऊंठ भी नहीं लभना ते ऊंट दी कीमत भी नहीं लभनी। मेरे पैगंबर सलातो व सलाम दे बारे इन्हां जदों गल्लां कीतियां, इन्हां दे नाल आई एक बीबी खैमे दे अंदर बैठी बोल करके कहंदी है, काफले वालिओ उस बंदे दे बारे, उस हस्ती दे बारे को गल ना करो, बीबी तू उन्हूं जाननी है। कहंदी है जान दी ते कोई नहीं, बस इतना को मैनू पता है जदों तुसीं उस बंदो उस हस्ती दे नाल ऊंट दी कीमत तय कर दे पैसों ते मैं ओदा मुखड़ा वेंदी पई सां, मैं ओदा चेहरा वेंदी पई सां, इंज लगदा सी जिवें 14वीं रात दा चन्न हुंदा है, इंज चमकदा पिया सी जिवें 14वीं रात दा चन्न हुंदा है। ते कुरान कहंदा वदाई अन्नी लल्लागी बीदनीगी वसिराजम मुनीरा। फरमाया सोनियो असा तनु चमकदा कोया सूरज बनाए। कहंदी है एडे सोने चेहरे वाला बंदा धोखेबाज नहीं हो सकदा, एडे सोने चेहरे वाला बंदा फराडियां नहीं हो सकदा। मेरे पैगंबर दा चेहरा एडा सोना है, इस बात ते फकीर कहंदा फिरदा है, हुजरे से जब निकलते होंगे हुजूर अनवर, हुजरे से जब निकलते होंगे हुजूर अनवर, होंगे हुजूर अनवर। क्या खूब मुस्तफा का हुस्नो जमाल होगा, क्या खूब बोल देने की मसला है ऊंची को सुभान अल्लाह। क्या खुद मुस्तफा का हुस्न जमाल होगा, जुल्फे हसीन होंगी चेहरा कमाल होगा, जुल्फे हसीन होंगी चेहरा कमाल होगा। बड़ा बड़ा जुमला पढ़ लगा, गर्मी बड़ी है हबस बड़ी है, लेकिन मैं गारंटी नाल कहना एडा मुहब्बत वाला जुमला तुहाडे सीनियां दियां तहवां तक ठंड जाएगी। रंजो मलाल कोई भी रहता न होगा बाकी, रंजो मलाल कोई भी रहता न होगा बाकी, रहता न होगा बाकी। तकता मेरे नबी को जिस दम बिलाल होगा, तकता क्यों भी सीना ठहरेगा कि नहीं, फिर मोहब्बत को सुभान अल्लाह। रंजो मलाल कोई भी रहता न होगा बाकी, रंजो मलाल कोई भी रहता न होगा बाकी, रहता न होगा बाकी। तकता मेरे नबी को जिस दम बिलाल होगा, जुल्फे हसीन होंगी चेहरा कमाल होगा। इंजनी समझे जे समझा जावा, अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो गसीन बना छड़िया, अल्लाह दे के जमाल आका नू सारे जग तो गसीन बना छड़िया। जावा सदके मैं हुस्ने आका दे, जावा सदके मैं हुस्ने आका दे, जिन्ने शम्सो कमर शर्मा छड़िया। अल्लाह दे के जमाल आका
आका नूं सारे जग तो गसीन बना छड़िया और सोनिया बुलियां मेरी जनाब दियां सोनिया बुलियां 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 सोनिया बुलियां मेरी जनाब दियां और जिमें पत्तियां ने सुरख गुलाब दियां सोनिया बुलियां मेरी जनाब दियां और जिमें पत्तियां ने सुरख गुलाब दियां आका बुलियां खोलियां जिस वेले और सोने बुलियां खोलियां जिस वेले हर पासे ही चानन ला छड़िया अल्लाह दे के जमाल आका नूं सारे जग तो गसीन बना छड़िया लाला मैं सदके जावां बीबी कहन लगी एडे सोने चेहरे वाला बंदा फराडिया ते धोखेबाज हो सकदा सदके जावां जिवें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा चेहरा मासूम है ना इवें आप दा किरदार भी आप दा किरदार भी मासूम है सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक मदीना पाक गए आपने अपने सहाबी नूं तैयार किया ओदे सिर ते खजूरां वाला टोकरा रखाया आप फरमांदे ने प्यारिया जा ए ऊंट खरीद के ले आया उन्हां दे ऊंट दी कीमत भी दे के आनी है ते उन्हां दी मेहमान नवाजी भी करके आनी है अल्लाहु अकबर ला मेरे पैगंबर दी सूरत भी मासूम ते सीरत भी मासूम अल्लाह अकबर ला ये ते नबी पाक दा चेहरा ते चेहरे तो थोड़े जे थले आइए ना अल्लाह अकबर ला ते आप दा आ जांदा है सीना मेरे पैगंबर दा ओ बोलो सीना सदके जावां ये पता किड्डा सोहना सीना है अल्लाह फरमाते ने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलम नशरह लक सदरक फरमाया सोनियो तुहाडे वास्ते असां तुहाडे सीने नूं खोल दिता ये एडा सोहना सीना मेरे पैगंबर दा अल्लाह फरमाते ने इन्ना ला तंजील रब्बिल आलमीन नादल बिगिर गुलामीन अला कल्बी का लितकून मिनल मुनज़िरीन अल्लाह ताला ने इस सीने के अंदर कुरान पाक नादल किया इस सीने नूं अल्लाह ने हसद तो पाक बनाया इस सीने नूं अल्लाह ने कीने तो पाक बनाया इस सीने नूं अल्लाह ताला ने बुग़्ज़ तो पाक बनाया दलील के आ गए सही बुखारी दी रवायत है हज़रत अनस रज़ियल्लाहु ताला को बयान कर देने मेरे पैगंबर दी उम्र छोटी जी है जदों सजीदा खलीमा मेरे पैगंबर नूं बनु साद दे अंदर लै करके गईयां ना अल्लाह अकबर आप हज़रत खमी हलीमा दी ज़ेरे कफालत ने ते नबी पाक बच्चियां नाल खेलन चले जांदे अल्लाह अकबर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम बाहर जांदे ना बाकी हदीस दियां किताबां रवायतां दे अंदर सीरत दियां किताबां दे अंदर बात आंदी है नबी पाक बच्चियां नाल खेलन जांदे ते सजीदा खलीमा नबी पाक नूं पकड़ करके घर ले आंदियां ते फरमांदियां बेटा ना बाहर जाया कर मैनूं डर लगदा है किते तेरे पैरों दे अंदर कंडे ना लग जान बेटा मैनूं डर लगदा है किते तेनू गर्मी ना लग जाए अल्लाह अकबर अल्लाह दी कसम मैनू आखले दिल याद है हज़रत खलीमा दा ते मेरे पैगंबर दा प्यार नबी पाक नू हज़रत खलीमा प्यार कर दियां ने चुमदियां ने ते कहंदियां ने मन लगना कै खलीमा खेड सावे निगावां दे मन लगना कै गलीमा खेड सावे निगावां दे टुट न जावे सादी डोरी टुट न जावे सादी डोरी की भरोसे ने सावां दे मन लगना के गली मां खेड सावे निगावां दे तेरी जिंदगी मेरी दीदे ताना बागिर धुप शदीदे
पैरी पाले नैन मेरे, पैरी पाले नैन मेरे, खार चुभ सन रावां दे, मन लगना कै गली मां खेड सावे निगावां दे। ते नबी पाक सईदा खलीमा दियां गल्लां सुन के मठा मठा मुस्कुरांदे ते बीबी खलीमा फरमांदियां हस के सोना तू जान खसने, ओए हस के सोना तू जान खसने, मेरी सावां दे विच तू वसने, मेरी सावां दे विच तू वसने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां सैयदी दा खलीमा दा प्यार। मैं उस मौके दी गल बुखारी दे हवाले सुनाना चाहना। नबी पाक बच्चियां नाल खेलदे पए ने ते जिबरील अमीन आए ने। इधर वेखिया डे दुनिया दा सब तो बेहतरीन ते खूबसूरत ऑपरेशन होने लगी है, हार्ट ऑपरेशन होने लगी है, हार्ट सर्जरी होने लगी है। अल्लाह को अकबर जिबरील अमीन ने मेरे पैगंबर नू लटा दिता है, एन करके आप दा सीना पाक चीर दिता है, आप दे दिले पाक नू बाहर निकाल लिए, एक सोने दे थाल दे अंदर रखे है, जम जम दे पानी नाल धो दिता है, विच हिकमत दे दनाई भर दिती है, दोबारा सीने दे अंदर रख के सी दिता है। ते अल्लाह फरमांदे ने अलम नशरा गला का सदरक, अलम नशरा गला का सदरक, सोनियो असां तुहाडे वास्ते तुहाडे सीने नू खोल दिता है। अल्लाह दी कसम इस सीने दे अंदर ना हसद है ना बुगद है ना कीना है, इस सीने दे अंदर प्यार नजर आएगा ते उम्मत दा प्यार नजर आएगा, इस सीने दे अंदर नजर आएगा ते उम्मत दा प्यार नजर आएगा। ते मैं की करां दिल दे खत्तों मजबूर हां, ओए साफे बलौरी सीना दिल विच ना गुस्सा कीना, साफे बलौरी सीना दिल विच ना गुस्सा कीना, दाड़ी दे नाल सजया, दाड़ी दे नाल सजया, चेहरा हुजूर दा चा, दाड़ी दे नाल सजया, चेहरा हुजूर दा, सोनिया नालों सोना मुखड़ा हुजूर दा, अल्लाह भी खा दे सबनू मदीना हुजूर दा, अल्लाह भी खा दे सबनू। और बड़ा बड़ा जुमला पढ़ लगा मुहब्बत नाल समात करे अज, लुटियां ना पाया कर ना जश्न मनाया कर, लुटियां ना पाया कर ना जश्न मनाया कर, वीरा अपनाया कर तरीका हुजूर दा, वीरा अपनाया कर तरीका हुजूर दा, सोने नालों सोहना चेहरा हुजूर। नबी पाक दे सीने दे अंदर बुगद, ते हुण कोई बंदा ऐसा लभ के विखाओ जिदा दिल बुगद तो पाक होए हैं। ये कहना मैं वाबी हाँ, ये कहना मैं बरेलवी हाँ, दूसरा कहना मैं देवबंदी हाँ, तीसरा कहना मैं शिया। ते सारे दिल कोड़ नाल हसद नाल बुगद नाल भरे नजर आंदे। इस कदर हसद है, इस कदर हसद है, किसी मौलवी नाल साडा इख्तलाफ हो जाए ना ते असीं उहदे पिछे नमाज पढ़दे, हालां उहदे अंदर शरी उज़र कोई नहीं हुंदा, बस इख्तलाफ होण दी देर है। फिर उस मौलवी नाल सलाम भी लैंदे हैं, सके बाप दे बारे दिल विच बुगद आ गया ते कंड करके फिरदा है, भरावां दे बारे बुगद आ गया छड्डी फिरदा है, भैन दे बारे बुगद आ गया छड्डी फिरदा है, चाचे दे पुत्रां नाल इस वास्ते लड़िया कि ओनू सरकारी नौकरी लभ गई हैं, वो नौकरी ओनू लभी है, तैनू केड़ी बीमारी पै गई। हसद बुगद कीना चाचे दे पुत्रां नाल क्यों लड़दा पे, कहंदा जी ये पैसे कमा रहे ने, पता नहीं कित्थों आ रहे ने, वो पैसे उन्हें खुड़ा रहे ने, तैनू की परेशानी है। ये सारा कुछ किस वजह तो हो रहा है, अंदर दे बुगद दी वजह करके, अंदर दे
اللہ ساڑے دل بھی صاف کر دے، اللہ ساڑے دل بھی پاک کر دے۔ اے مسلمانوں، اسی جس نبی دا امام معصوم دا کلمہ پڑھے اس نبی دا دل بھی معصوم سی، اس نبی دا دل بھی معصوم سی۔ اللہ اکبر اللہ۔ تو یاد رکھے آجے اگر دل وچ بغض ہے پھر نمازاں کم نہیں جے آنیاں، پھر حجاں کم نہیں آنیاں۔ اور بابا جی نے بڑی سونی گل کیتی ہے، حج بھی کیتی جاندے ہو، لو بھی پیتی جاندے ہو، کھا کھا مال یتیماں دا بھج بھج بسیتی جاندے ہو، دل دے پھٹ تے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو۔ میں نو دسو کچھ بابا جی کی کیتی جاندے ہو؟ او دل وال بھی چانک کے ویکھ لو۔ شیخین سب پڑھ رہے سننا، کدی اپنا اندر بھی تو لیا کر، اپنا من بھی تو لیا کر۔ اللہ اکبر اللہ۔ میں کہندہ ہوں نواں بندہ چنگے کپڑے پا کے خوشبوماں لا کے اپنے لباس نو تے مہکا سکدا ہے، مدہ تے تائیں تیرے کردار دے اندروں خوشبو آئے، مدہ تے تائیں تیرے سیرت تے کردار دے اندروں خوشبو آئے۔ اللہ اکبر اللہ۔ آئیے رات نبی پاک دے وجود دی گل ہو رہی ہے تے میرا ٹائم ہی مک چلے 10-15 منٹاں اندر 22 منٹاں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا وجود پاک اللہ دی قسمیں اے سینے دی گل کیتی ہے۔ آئیے سینے تو پیچھے چلے جائیے نبی پاک دی کمر وال، اللہ اکبر اللہ، آپ دے کندیاں وال، انہاں کندیاں دے کمر دا ذکر بھی اللہ نے اپنے قرآن پاک دے اندر کیتا۔ اللہ فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی عنک ظہرک۔ صدقے جاواں میرے پیغمبر دے کندے بھی معصوم، میرے پیغمبر دی پشت بھی معصوم، میرے پیغمبر دی کندیاں دے درمیان مور نبوت۔ اللہ اکبر گل مور نبوت دی، صدقے جاواں او مور نبوت جدے واسطے اج 1500 سال بعد ہر وہابی گھر دیوبندی گھر بریلوی قربان واسطے ہون واسطے تیار ہے۔ نبی پاک دی ختم نبوت دی خاطر اپنے بچے قربان کرن واسطے تیار ہے، اپنا گھر بار تے جوانی لٹان واسطے تیار ہے۔ کہ مینوں حدیث یاد آئی نبی پاک دے صحابی حضرت ابو زید اختب انصاری رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، اللہ دی قسم پرسوں جمعرات والے دن میں جمعہ دا مطالعہ کردہ پیاساں، میں ایک حدیث میریاں نظران دن رو گزری، میں ایک واری نہیں پڑھی، 2 واری نہیں پڑھی، 3 واری نہیں پڑھی، 4-5 واری حدیث پڑھی۔ فجر دی نماز تو بعد دوبارہ پھر اس حدیث نو پڑھیا، جنی واری میں حدیث پڑھ دیا ساں میرے رونگٹے کھڑے ہو جاندے سن۔ خوش نصیب لوگ جنہ نبی پاک علیہ السلام دیاں زیارتاں کیتیاں، آج اسی 1500 سال بعد مدینہ پاک جانے ہاں، مکہ پاک جانے ہاں، اسی او تھاواں ویس ویکھن واسطے ترسنے ہاں جتھے میرے پیغمبر دے قدم لگے نے۔ صحابہ نو ویکھنا کنے خوش نصیب سی۔ حضرت ابو زید اختب انصاری فرماندے نے نبی پاک علیہ السلام نے مینوں بلایا، آپ فرماندے نے ابو زید میرے قریب تے آنا۔ حضرت ابو زید فرماندے نے میں نبی پاک دے قریب چلا گیا، آپ فرماندے نے ابو زید ذرا میری کمر تے ہاتھ تے مارنا، میری کمر تے ہاتھ تے پھیرنا۔ اللہ کو اکبر اللہ۔ حضرت ابو زید انصاری فرماندے نے میں جے نبی پاک دی کمر تے ہاتھ مارنا شروع کر دیتا، میں آپ دی کمر تے ہاتھ لگانا شروع کر دیتا، اینڈ ہاتھ مار دیاں میرے ہاتھ دے اندر نبی پاک دی مور نبوت آگی۔ نبی پاک علیہ السلام دی اس مور نبوت میرا ہاتھ لگ گیا، جدے بارے اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ جس مور نبوت دا تذکرہ، جس ختم نبوت دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر کیتا، فرماندے نے اے جو نبی پاک دی مور نبوت تو میرا ہاتھ لگیا۔ مسند احمد دی حدیث یاد آئی، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی پاک دے انتظار دے اندر ہاں کہ دو نبی پاک مدینے آن تے میں آپ دا کلمہ پڑھ کے مسلمان ہوں۔ نبی پاک مدینے آگئے، میں نو پتا چلے آؤ، میں پہلیاں کتاب بند نبی
پاک دیاں 3 خوبیاں پڑھیاں سن اس نبی نو صدقہ دیتا جائے گا تے صدقہ نہیں لے گا اس نبی نو ہدیہ دیتا جائے گا تے ہدیہ قبول کر لے گا اس نبی دے موڈیاں دے درمیان مورے نبوت ہوئے گی فرماندے نے میں پہلے دن نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا ایک کٹورے دے اندر کھجوراں پائیاں نے کہ میں سونے نو کیا سونے ہو اے میں صدقہ لے کے آیا تسی کھا لو تے اپنے ساتھیاں نو کھوا لو میرے پیغمبر فرماندے نے میں صدقہ نہیں کھاندا آپ نے کھجوراں اپنے صحابہ نو دے دیتیاں فرماندے نے دوسرے دن میں کٹورے دے اندر کھجوراں پائیاں نے آپ دی خدمت دے اندر لے کے حاضر ہویا میں کیا محبوب جی تواڈے واسطے ہدیاں لے کے آیا میرے پیغمبر نے ہدیہ قبول کر لیا تے کھجوراں کھا لیاں نے فرماندے نے تیسری نشانی رہ گئی سی میرے پیغمبر بقیع دے قبرستان دے اندر کسے صحابی دی تدفین دے اندر شامل نبی پاک نے 2 چادراں نہیں ہوئیاں نے تے میں نبی پاک دے قریب ہویا آپ دی مورے نبوت ویکھنا چاہندا سا آپ نو پتہ چل گیا سلمان میری مورے نبوت ویکھنا چاہندے آپ نے اپنی کمر مبارک تو چادر کھٹا دیتی ہے ایک حدیث دے اندر تے آندے فرماندے نے میں آپ دی مورے نبوت ویکھیے تے اگے بڑھ کے آپ دی مورے نبوت نو چومنا شروع کر دیتا ہے ایک حدیث دے اندر جڑی مسند احمد دی ہے میرے پیغمبر دے صحابی فرماندے نے میں آپ دی مورے نبوت ویکھیے تے فآمن بھی میں آپ دی ذات تے ایمان لے کے آیا آپ دا پورا وجود برکتاں والا آپ دا پورا وجود معطر ہے آپ دا پورا وجود مبارک ہے تے جتھوں تک گل ختم نبوت دی ہے میرا دل کردا میں محبت دا دار کر جاواں نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد تسی بھی بولنا نعرہ اہل ایمان دا ختم نبوت سارے بولو ختم نبوت جڑا نہیں بولدا بڑا بڑا کنجوس بخیل ہے مینوں لگدا ہے اور کسے طبقے دا جن نے ختم نبوت دے نام تے نہیں بولنا کدوں بولنے نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد حجر شجر وی کرن سلامی شان گیا لا پایا اللہ نے محبوب اپنے نو ریجا نال بنایا اللہ نے محبوب اپنے نو ریجا نال سجایا ہر کوئی ہے پہچان دا ختم نبوت اسٹیج والے دی آواز میرے نال رلے ختم نبوت زندہ باد نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے آدم تو لے عیسیٰ تائیں دسیا نبیاں آکے پاک محمد جگتے آنا تاج نبوت پاکے کوئی نہیں غم سر شان دا ختم نبوت زندہ باد ہے سلمن قرآن دا ختم نبوت زندہ باد نعرہ اے توڑا جڑا میرے نال بولنا ہر قادیانی تے مرزئی تک پیغام ہے نعرہ اہل ایمان دا ختم نبوت لڈا مانی دا پیغام پوری دنیا تے جانا چاہیے نعرہ اہل ایمان دا ختم نبوت زندہ باد پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے
مسئلہ نہیں کوئی جاندا مسئلہ نہیں کوئی جاندا ختم نبوت ختم نبوت زندہ باد ہے سلمن قرآن دا ختم نبوت زندہ باد آپ دے سینے دی گل ہوئی آپ دی کمر دی گل ہوئی تے نبی پاک دے لو آپ دی گل کریے لو آپ دی گل کریے اللہ اللہ میں صدقے جاواں قربان جاواں اے ویکھو نا مینوں پسینہ آ رہے ہیں پاویں میں جنیاں مرضی خوشبوواں لگا لواں جیڑا بندہ بھی ہے پاویں روزانہ دے اندر 10 واری نہا لوے اینوں پسینہ آوے تے اے دے اندروں جڑا بدبوواں آندیاں نے نبی پاک نو پسینہ آندے اللہ دی قسمیں او دے اندروں خوشبوواں آندیاں نے تے نبی پاک نے صلوات و سلام دے لو آپ دی گل کر لگا جنہ مردی بندہ نفیس ترین مہنگیاں تو مہنگیاں پیسٹاں استعمال کر دے روزانہ 5 وقت مسواک کر دے ایڈے منہ وچوں تھک نکلے تیری سائنس کہندی ہے نال بیماریاں نکل دیاں نے صدقے جاواں میرے محبوب دے منہ دے اندروں امام معصوم دے لعاب دے اندروں لب دے اندروں اللہ دی قسمیں برکتاں نکل دیاں نے رحمتاں نکل دیاں نے مثال دے طور تے ایک حدیث سنانی ہے پھر انشاءاللہ میں تواڈے کول اجازت لے لینی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر رضی اللہ عنہ بیان کردے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ میرے پیغمبر دے کول آئے کہندے نے سونیو اے ویکھو اسی بھوک دی وجہ کر کے اپنے پیٹ تے پتھر بننے ہوئے نے سانو بھوک بڑی لگی ہے تے میرے پیغمبر نے اپنے جناب پیٹ مبارک تو کپڑا اٹھایا آپ فرماندے نے میرے صحابہ اگر تسی بھوک دی وجہ کر کے ایک پتھر بنے تے میں محمد نے بھوک دی وجہ کر کے پیٹ تے 2 پتھر بننے ہوئے نے حضرت جابر فرماندے نے میں نبی پاک دی کفیت ویکھی تے میرے کول رہا نہیں گیا گھر گئے نے بیوی نو کہن لگے اللہ والی کچھ گھر دے اندر کھان نو گئے کہندی ایک چھوٹا جیا لے لا 2.25 کلو یا 2.5 کلو جو نے میرے پیغمبر دی دعوت کر لینے اللہ کو اکبر صحابہ تو صدقے جاواں جنہ نبی پاک دیاں زیارتاں بھی کیتیاں نے میرے پیغمبر دیاں دعوتاں بھی کیتیاں نے جنہ نبی پاک نو ویکھیاں بھی ہیں تے گھر بلا کے نبی پاک دیاں مہمان نوازیاں بھی کیتیاں نے حضرت جابر کہندے نے میں کیا محبوب جی تواڈی تے تواڈے چند یاراں دی دعوت میرے والے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سارے اہل خندق نو اعلان کر دیتا خندق والیو تواڈے ساریاں دی دعوت جابر والے اے گل کر کے حضرت جابر بھی پیچھے مڑ پے میرے پیغمبر نے بلایا جابر جی سونیو میں خادر آپ فرماندے نے جابر جنی دیر تک میں ناواں ہانڈی چولہے تو نہیں لانی جنی دیر تک میں ناواں روٹیاں پکانیاں نہیں شروع کرنیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی گھر گئے نے ادھر نبی پاک اپنے یاراں نو لے کے اپنے مریداں نو لے کے حضرت جابر دی دعوت تے چلے گئے نے آپ نے قدم رکھیا حضرت جابر دے گھر دے اندر اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سنیو اساں تواڈی ذات رحمت بنا دیتی تواڈے وجود نو رحمت بنا دیتا میرے پیغمبر دا انگ انگ برکتاں والا میرے پیغمبر دا انگ انگ خوشبوواں والا میرے پیغمبر نے قدم رکھیا او قدم میرے محبوب دا جتھے پیر ہوویں اوتھے جتے قدم لگ گئے اوتھے رونقاں لگ گئیاں جتے قدم لگ گئے اوتھے بغاراں لگ گئیاں نبی پاک نے قدم رکھیا آپ فرماندے نے جابر لے آ روٹیاں پکان والیاں نو لے آ روٹیاں پکان والیاں آ گئیاں نبی پاک نے اپنے منہ مبارک دے اندروں لعاب نکالیا ہانڈی دے اندر ڈال دیتا آٹے دے اندر ڈال دیتا حضرت جابر فرماندے نے میں 5-7 بندیاں دا کھانا نبی پاک نے فرمایا آؤ 10 بندے کھانا کھاندے جاؤ 10 صحابہ آئے کھانا کھا گئے 20 صاحب آئے کھانا کھا گئے 100 صاحب آئے کھانا کھا گئے 200 300 400 500 600 700 حتیٰ کہ بخاری دی روایت دے مطابق حضرت جابر فرماندے نے ایک غدار دا لشکر کھانا کھا گیا اللہ دی قسمیں نہ روٹیاں مکیاں تے نہ ہی بوٹیاں مکیاں کیوں نہیں مکیاں کیونکہ میرے پیغمبر دے منہ مبارک لکھن والا لعاب مبارک اس آٹے دے اندر تے سالن دے اندر پہ گئے اوے لب
लापे लग्या पीड़ा मुकियां ने, लापे लग्या पीड़ा मुकियां ने, जोड़ी गईयां हड्डियां सुकियां, जोड़ी गईयां हड्डियां टुटियां ने, बाहर गईयां मशकां सुकियां ने, बरकतां मेरे पीर दियां वा शाना बदरे मुनीर दियां, वा शाना बदरे मुनीर दियां, वा शाना बदरे मुनीर दियां, ते ओदी जुत्ती उतों मैं पगवारा। मुहब्बत लाको सुभान अल्लाह। ओए ओदी जुत्ती उतों मैं पगवारा, ओदी जुत्ती उतों मैं पगवारा, ओदी जुत्ती उतों मैं पगवारा, ए पग की सारा जगवारा, ए पग की सारा जगवारा। ओए नहीं रीसा शिमा दे वीर दियां, वाशना बदर नुनी नीर दियां, वाशना बदरे नीर दियां। अल्लाह दा कुरान और मैं औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। या अय्युहन नबिय्यु इन्ना अर्सलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। ऐ जे मेरे महबूब दा बदने पाक, आप दा जिस्मे पाक, थोड़ा जा जिक्र कीता है। अल्लाह दी कसम को 3-4 घंटियां दा मौजू है। सोने दे वजूद दा तज़किरा करिए, आप दे पेट दा तज़किरा करिए, महबूब दे घुटनियां दा तज़किरा करिए, आप दी पिंडली दा तज़किरा करिए, महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे पैरां दा तज़किरा करिए। अल्लाह दी कसम बाकी ते सारियां चीज़ां अपनी जगह ते, महबूब दियां बगलां दा तज़किरा करिए। अल्लाहु अकबर। एक एक चीज़ अल्लाह दे नबी दी सहाबा ने मेरे तक पहुँचा दी, तुहाडे तक पहुँचा दी। ज़रूरत इस बात दी है जिमें सोने दा वजूद मासूम है, इवें आप दा किरदार भी मासूम है। अल्लाह सोने दी ज़ात और आप दे किरदार नाल सच्ची मुहब्बत नसीब फरमाए। जवेद साहब फरमा रहे ने तुसी ला लो 3 घंटे, मैं ते ला लवांगा, अगले रुड़ जाने ने। अल्लाह रब्बुल आलमीन जो सुनिया सुनाया अमल करन दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।